جڑے مہمان ہیں ملک جوید چنڑ صاحب، شریف خان لاشاری صاحب اور اشرف خان لنگاہ صاحب، میڈم صوبیہ ملک سنگر ہیں آپ ریڈیو پاکستان سلطان تو ملک دی نامور سنگر، اجمل دریجہ سائیں، ارسلان خان سیرانی سائیں، سہرانی سائیں اور حسنین کھوکھر سائیں سارے کول مہمان ہیں جی آیاں کو آکھدے ہیں۔ اور آج دے جڑے میزبان ہیں ای پروگرام دے ملک صغیر احمد بھٹا سائیں اور عابد حسین زامی سائیں۔ آج دی جڑی نشست کرام آصف سائیں اور بندہ ناچیز کو قبول کرے سو۔ پروگرام کو شروع کریں دے ہیں اللہ رب العزت دے پاک کلام نال۔ جناب عابد حسین زامی کو گزارش کریں دا کہ اللہ رب العزت دے پاک کلام نال آغاز کیتا ونجے۔ بسم اللہ میں گنو اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، آمنت باللہ صدق اللہ العظیم۔ جزاک اللہ۔ اے ہن جناب عابد حسین زامی صاحب تلاوت کلام پاک فرمیندے پہ ہن، اور تلاوت کلام پاک دے بعد سونے حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات اقدس تے دو چار شعر نعت دے۔ خدا دی خدائی دا مختار آیا، خدا دی خدائی مختار آیا، نبی سوہنے اللہ دا من ٹھار آیا۔ خدا دی خدائی دا من ٹھار آیا، خدا دی خدائی دا مختار آیا، نبی سوہنے اللہ دا من ٹھار آیا۔ یتیماں دا والی غریباں دا حامی، یتیماں دا والی غریباں دا حامی، نمانیاں دا بن کے مددگار آیا۔ اور جیندے در فرشتے بھی خیرات پندن، جیندے در فرشتے بھی خیرات پندن، وہ بن ساری امت دا غم خار آیا۔ نبی سائیں جو آئے اندھارے سمٹ گئے، نبی سائیں جو آئے اندھارے سمٹ گئے، او اللہ دے گھن کے جو انوار آیا۔ اور لباں تو دروداں دے پھول کے روں خاکی، لباں تو دروداں دے پھول کے روں خاکی، نظر وچ محمد دا دربار آیا، نظر وچ محمد دا دربار آیا۔ جی سائیں سماعتاں دا بہت سارا شکریہ۔ اج دا پروگرام محفل مشاعرہ والے پاسے آندے ہیں جناب۔ اج دا یہ جڑا پروگرام ہے سارا ان دے وچ خصوصی مہربانی جھوک ٹی وی ایچ ڈی دی طرفوں اج انہاں دی کوریج بھی ہے۔ جناب میرے درینہ دوست پرانے دوست رضوان کلندری سائیں ہوری موجود ہیں، اساں انہاں کو جی آیاں کو آدھے ہیں جڑے ساری بھرپور کوریج کریندے پے ہیں، احتجاج ریکارڈ بھی کرائے نے۔ تے اج دے سارے ای محفل دے پہلے شاعر جناب جام محمد آصف کو میں گزارش کریندا کہ وہ اپنا کلام سنے سن۔ جناب جام محمد آصف سائیں۔ ماشاءاللہ۔ میں اپنے استاد محترم استاد سائیں مار اقبال خاکی صاحب دی اجازت نال حاضری پیش کرے ساں تے آون والے مہماناں دے دوستاں کو بندہ نشید جام آصف دی طرفوں السلام علیکم۔ نہ کیوں نہ گھنا مرشد دا، نہ کیوں نہ گھنا مرشد دا، رنگ سارا لایا مرشد ہے، ودا در در دھکے کھاندا ہم، راہ آن دکھایا مرشد ہے۔ میری یاری نال ابلیس دے ہئی، میری یاری نال ابلیس دے ہئی، آپ پاند چھڑایا مرشد ہے، تھیا کرم خدا دا آصف سائیں جائیں آپ ملایا مرشد ہے۔ اج حاکم طرفو حکم تھی ہے جو سچ علاوے مار دے وہ، اج حاکم طرفو حکم تھی ہے جو سچ علاوے مار دے وہ،
آوے شاہی وچ مظلوم کوئی زنجیر ہلاوے مار دے وہ انسان